والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وأبعد بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي حبيب الله الصلاة والسلام عليك يا نور الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين سارے یار حضور دے سونے سارے یار حضور دے سونے یار غار دیاں کیا باتاں نے سارے یار حضور دے سونے پر یار غار دیاں کیا باتاں نے کتا پیار نبی نال بڑیاں نے کتا پیار نبی نال بڑیاں نے اے پیار دیاں کیا باتاں نے کتا پیار نبی نال بڑیاں نے اے پیار دیاں کیا باتاں نے صدیق دی آلہ ہستی صدیق دی آلہ ہستی چڑھی شکے نبی دی مستی چڑھی شکے نبی دی مستی ڈگ مار کے سب خود آکھے ڈگ مار کے سب خود آکھے او پہردار دیاں کیا باتاں نے سارے یار حضور دے سونے نے گم چار چفیرے مدنی دے متا دشمن وار نہ کر دے گم چار چفیرے مدنی دے متا دشمن وار نہ کر دے پھر کیوں نہ آکھاں اے حاکم وفادار دیاں کیا باتاں نے تکبیر نعرہ رسالت نعرہ ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد اور حبیب کبریا علیہ السلام کی بارگاہ کے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد میرے عزیز من مولانا زمان قادری رضوی صاحب انہوں نے حکم فرمایا میں آپ کی مسجد کے اندر حاضر ہو گیا اور انہوں کا شکریہ اور انتظامیہ اور اہل محلہ جنہوں نے آج دی اس عظیم و شان محفل کو اس بارش کے موسم کے اندر سجایا اللہ کریم سب نو دارین دیا سعادتہ نصیب فرمائے اور ہر بندے کو جتنا کردار ادا کیتا اللہ کریم انہوں اجر عظیم عطا فرمائے میرے کریم آقا علیہ السلام نے غلاموں جنہی آیت مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا
اللہ رب العالمین نے فرمایا ایک وہ ذات ہے جڑی سچ لے کے آئی اور ایک وہ ذات ہے جن نے سب تو پہلا سچ کی تصدیق کی تھی جڑی ذات والا صفات ذات لے کے آئی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے تے تیرے چپال کریم آقا علیہ السلام دی ذات گرامی ہے اور جن نے سب تو پہلا سچ دی تصدیق کی تھی اور حضور دے بچپن دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں آپ نے سب تو پہلا سچ نو کیویں منیا سچ نو کیویں آپ نے تسلیم کیتا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں جدو میرے کریم آقا علیہ السلام معراج تو واپس تشریف لے آئے رستے دے اندر ابو جہل عتبہ شیبہ سارے ملے اور آکھن لگے کہ گل دی سمجھ نہیں آ رہی ایک بندہ آکھدا ہے کہ میں راتوں رات گیا تے ساریاں سیراں کر کے واپس آ گیا واپس آیا تے کنڈی ہلدی سی پئی اور پانی چلدا سی پیا اور بستر بھی گرم سی ابو جہل تے عتبہ تے شیبہ آکھن لگے سانو سمجھ نہیں آندی ایک انسان دے اندر اتنی طاقت کیویں آ گئی راتوں رات واپس بھی آ گیا بس بستر بھی ہجے گرم ہے اور کنڈی بھی پہ ہلدی ہے پانی بھی چلدا پیا ہے صدیق سانو سمجھ نہیں آندی صدیق اکبر فرمایا جواب باجیاں دا پہلے دسو ہے کون کہندا کون ہے آکھن لگے او تیرا یار بچپن دا قریش محمد آکھدا ہے کہ میں راتوں رات تنہا سیر کر کے آ گیا ہاں میرے صدیق نے جواب فرمایا آپ فرماتے ہیں کہ یارو اگر وہ آکھدا ہے میں تنہا سیر کر کے آ گیا اگر میرے بچپن دا یار آکھے میں گھر والیاں نو نال لے کے سیر کر کے آ گیا میں پھر بھی منن نو تیار سبحان اللہ تسی ایک دی گل کرتے ہو اگر وہ اے آکھے نا میرا یار کہ میں سارے گھر نو نال لے کے گیا میں تے پھر بھی منن نو تیار ہاں تے کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے والد گرامی دا نام کو وہابہ تے آپ دی والدہ فرماتی نے کہ مینوں اللہ پاک اولاد دیندا سی اولاد فوت ہو جاندی سی پتر ہونا فوت ہو جانا دھی ہونی فوت ہو جانی تے دنیا دا دستور اور ماحول ہے کہ ایک گھر دے اندر پتر ہوے فوت ہو جاوے دھی ہوے فوت ہو جاوے تے ماپے دعا منگدے نے یا رب العالمین اکو ہی دے زیادہ نہیں منگدے پر جڑا نہیں لمبی زندگی والا دے یہ دعا منگتے ہیں ماپے کے ایک ہی دے دے پر لمبی زندگی والا دے دے اس واسطے کھڑی دا بابا کہندا سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے اے میوا تے نبیاں دی منگے ابو بکر صدیق دی والدہ فرمانیاں نے میرے گھر اولاد ہونی فوت ہو جانی پتر ہونا فوت ہو جانا دھی ہونی فوت ہو جانی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں آپ دی والدہ فرمانیاں نے میں کعبے دے اندر چلی گئی میں عرض کی یا کعبے والے آؤ میں تیرے کو زیادہ پتر بھی نہیں منگدی میں تیرے کو زیادہ دھیاں بھی نہیں منگدی میں تیری بارگاہ وچ دعا کرنی ہاں اکو ہی دے دے پر لمبی زندگی والا دے دے پر لمبی زندگی والا دے دے تے میرا اس کار دا کافی سوال نہیں ہونی ہے میری بندی فکر نہ کر پتر دیاں گے او دا نام عبداللہ رکھنا ہے لقب صدیق ہوے گا تے ایڈی لمبی زندگی ہوے گی جدوں تک سچ زندہ رہے گا تیرا صدیق بھی زندہ رہے گا سبحان اللہ جدوں تک سچ زندہ رہے گا بندیے تیرا صدیق بھی زندہ رہے گا اے کریم آقا علیہ السلام دے غلاموں اگر آپ تے بچپن دیاں گلاں چھیڑیے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں آپ دے والد ابو قحافہ جو مسلمان نہیں ہوئے تے آپ نے ابو بکر صدیق دی چوڑی تو پکڑیا تے بت خانے چ لے گئے آکھیا چوکے نہ دے سامنے انہاں دی میں بھی پوجا کرنا ساڈا خاندان بھی پوجا کردا آ رہا ہے ان دے سامنے جھک اے اینو سجدہ تو کرنا ہے اینی عبادت تو کرنی ہے تے آپ دے والد گرامی واپس چلے گئے آپ نے بت دے سامنے کھڑے ہو کے آکھیا جناب میں بھکھا نو مینوں کھانا دیو بت سی ہتھاں دا بنایا سی کدوں بولنا سی ہتھاں دی بنائیاں چیزاں نفع تے نقصان دی مالک نہیں ہوندیاں آگے جناب دیو کچھ ہتھاں دا بنایا بت کدوں بولدا سی آگے میں ننگا مینوں کپڑے دے میں پیاسا ہاں مینوں پانی پلا بت سی نہیں بولیا آپ نے جناب ہاتھ ماریا تھلے نگاہ چڑھیا
ابو قحافہ کو پتا چلیا واپس آئے چپیڑ ماری صدیق کی کیتا ہی آکھیا میں نہیں پوجا کرنی ہے انہاں دی ماں دے کول لے گئے ماں نو آکھیا اپنی بیوی نو آکھیا اے ساڈا پتر ساڈا تابعدار نہیں جنہاں دی میں پوجا کرنا وا انہاں دے سامنے جھکدا نہیں تے جواب سنیا جے دل ٹھنڈا ہو جائے گا والدہ فرمان لگی نے کبھی بھی نہیں جھکنا آکھیا کیوں نہیں جھکنا آکھن لگیاں جدوں میرے پیٹ دے اندر سی نا تے میں کوشش کرتی سا بت دے سامنے جھکن دی اے اندر اکڑ جاندا سی اما نا نا اینو نہیں جھکنا وحدہ لا شریک نو جھکنا سبحان اللہ آکھیا جیڑا مینوں نہیں سی جھکن دیندا آپ کیویں جھک سکدا ہے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا کی شان اور کی مقام ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں آپ اعظم چشتی نے بڑی سونی گل لکھی میرے کریم آقا علیہ السلام دے غلام آپ فرماندے نے چار یار نبی تے عاشق تے کوئی نہیں نہ چارا ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہوسی نہ جانی سارا ورگا ابو بکر صدیق کا مقام سنو میرے کریم آقا علیہ السلام کے غلاموں آپ مجھے نبی پاک علیہ السلام نے اعلان نبوت نہیں فرمایا آپ رات میں سوتے تھے خواب دیکھیا خواب کے اندر کی دیکھیا کہ آپ نے دیکھا کہ آسمان تے ایسی روشنی چمکی ہے جس روشنی دے نال کائنات بھی روشن ہو گئی سبحان اللہ تے ابو بکر صدیق فرماندے نے کہ کچھ کرنا جڑیاں نے نا میرے بیٹے وچ بھی پہ گئیاں تے آپ صبح اٹھے تے راہب دے کول چلے گئے راہب نو آکھیا جناب اس خواب دی تعبیر دسو اس خواب دی تعبیر دسو آکھیا جناب کیڑا خواب ویکھ ہویا جے ابو بکر صدیق فرماندے نے میں یہ دیکھیا خواب دے اندر کہ آسمان تے سورج چمکے ہے اتنی زیادہ روشنی ہے کہ کائنات بھی روشن ہو گئی ہے اودیاں کچھ کرنا میرے بیڑے چ پے گئیاں نے خواب دی تعبیر دسو راہب کہن لگا جڑیاں کرنا آسمان تے تو روشنی ویکھی او مکے دے اندر ایسا نبی آیا ہے آخری نبی ہے انہیں اعلان نبوت فرمایا ہے اور کلمہ حق کو بلند کیتا ہے اور او دے اسلام نے جلدی دے نال دنیا تے پھیل جانا ہے او دے اسلام نے جلدی دے نال دنیا تے پھیل جانا ہے تے صدیق اکبر فرمان لگے جڑیاں کرنا میرے بیڑے چ پئیاں سن او دی تعبیر کی ہے او کس مقصد واسطے پئیاں سن تے راہب کہن لگا جڑیاں تیرے بیڑے چ کرنا پئیاں سن نا سب تو پہلا تو اس نبی دا کلمہ پڑھے گا تے او دے جان تو بعد خلیفہ بھی تو پڑھے گا راہب نے تعبیر دسی کہ او دے جان تو بعد خلیفہ بھی تو پڑھے گا اور سب تو پہلا او دا کلمہ بھی تو پڑھے گا میرے کریم آقا علیہ السلام دے غلام ایسے واسطے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جدوں پتہ چلا مکے دے اندر نبیوں دا سردار آ گیا آخری زمان آ گئے آپ نے مکہ دا مکے دا سفر طے کرنا شروع کر دیتا میرے نبی دے قدماں چ آ گیا کر لگے مینوں کلمہ پڑھاؤ مینوں مسلمان کر دیو نبی پاک علیہ السلام نے کلمہ بھی پڑھا دیتا کلمہ پڑھن تو بعد کر لگے حضور ہن بڑا مزہ آئے گا ہن دین دا کام کران گے ڈکے دی توڑ تے کران گے میرے قریب نے فرمایا نا نا صدیق ہر طرف کفار موجود نے ہر طرف کفار
مکے دے چوک وچ کھڑو گئے چوک وچ کھڑو کے تے آپ نے ڈنکا بجانا دین دا شروع کر دیتا تے آپ نے یہ نہیں کہ ہر طرف کفار نے حالانکہ نبی نے فرمایا کہ دین دی تبلیغ کریں گے لوگوں کو دین دی طرف لے آواں گے پھر انہاں راہ راستے لے آ کے پھر کچھ نہ کچھ کریں گے کہ نا صدیق ڈرن والی ہستی نہیں صدیق تہاڈا یار تہاڈے نال ہے تے تہاڈا دامن مشکل وقت وچ بھی نہیں چھڈے گا اج تے وقت آ جاوے تے جناب مشکل وقت تے یار بھی چھڑ جاندے نے تے بیلی بھی چھڑ جاندے نے تے اے او یار نے دنیا دے جنہاں نے صرف اور صرف قبر تک محدود نے اور جدو قبر وچ رکھیا جائے گا انہاں نے جناب بک بھر بھر کے مٹیاں دے پانے نے انہاں نے زیادہ پانی ہے کیونکہ ثواب بڑا زیادہ ملے گا انہاں نے تے او یار نے جڑے چھڑ کے آ گئے میں ایک گل آکھدا ہونا اس ہستی دے نال یاری لاؤ ایتھے سارے چھڑ کے آن گے انہاں دی یاری ختم ہوئے گی او دی یاری شروع ہو جائے گی سبحان اللہ آمنہ دے نال دی یاری قبر شروع ہوئے گی صدیق اکبر نے جدوں میرے کریم آقا علیہ السلام کے نال کھڑے ہوئے تو میرے کریم آقا علیہ السلام ایک پتھر تے کھڑے ہو گئے آپ نے سارے نو مخاطب کیتا اور فرمایا کہ میں تہاڈے بچپن گزاریا جوانی میری تہاڈے گزری تے تسی یہ دسو میرا کوئی ایسا صفحہ تسی داغدار ویکھیا ہوے آکھیا نا تسی صادق بھی ہو تسی امین بھی ہو کفار بھی تہاڈے کول امانت رکھدے نے کفاراں نوں تے اپنے رشتہ داراں تے یقین نہیں جنہاں تہاڈے تے یقین کردے نے تے تسی تے سچے نبی آخری نبی ہو میرے کریم آقا علیہ السلام نے جدوں اعلان فرمایا اور آپ نے آخری گل فرمائی کہ کلمہ پڑھو تے مسلمان ہو جاؤ جدوں اینی گل کیتی میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں تے کفار پتھر برسانے شروع کر دیتے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں کفار نے پتھر برسانے شروع کر دیتے صدیق اکبر نے میرے نبی دے نال مشکل وقت وچ موجود ہے میرے نبی نو کملی دے اندر چھپا لیا جڑا پتھر ہوندا ہے صدیق اکبر اپنے سینے تے کھاندا ہے سجیوں پتھر ہوندا ہے صدیق اپنا جسم پیش کر دیندا ہے کھبیوں پتھر ہوندا ہے صدیق اپنا جسم پیش کر دیندا ہے سامنےوں پتھر ہوندا ہے صدیق اکبر اپنا جسم پیش کر دیندے نے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں علماء فرماندے نے تین دن میرے کریم آقا علیہ السلام دے یار نو ہوش نہیں آیا آخری وقت آ گیا سب تو پہلا ہوش آن تو بعد ماں دا چہرہ سامنے ویکھیا تے جدوں ماں نو ویکھیا ماں دا حال نہیں پوچھیا لیکن ماں نو آکھیا ماں دس میرے یار دا کی حال ہے اماں کہنے کہ جے یار دا حال پوچھنا ہے یار دی خاطر تو مارا کھا دیاں نے یار دے اسلام دی خاطر مارا کھا دیاں نے یار دے دین دی خاطر مارا کھا دیاں نے اگر تیرے رشتہ دار نہ آوندے تینوں انہاں زندہ ہی مار دینا سی تینوں انہاں دفن کر دینا سی لیکن آکھیا نا اماں میرے یار دا حال دس کی حال ہے اماں کہن لگی نا میں حکیم بلانی ہاں حکیم تیرا آ کے علاج کرے گا آکھیا نا مینوں حکیم دی ضرورت نہیں میرے یار دی مینوں ضرورت ہے سبحان اللہ آکھیا کسی حکیم تے طبیب دی لوڑ نہیں مینوں تے میرے یار دی ضرورت ہے صدیق اکبر پیر بستر تے تے یاد یار نو کر رہے ہیں اور جدے نال محبت ہوے نا زیادہ جدوں آخری ویلا بھی آ جائے تے انسان اونوں ہی یاد کرتا ہے اگر کسی نے کیتی نا محبت عمران خان دے نال عمران خان دا نعرہ ماریا تے آخری بار عمران خان کو یاد کرے گا جن نے نبی پاک علیہ السلام دے نال سچی وفاداری کیتی صبح بھی نبی پاک علیہ السلام تے درود بھیجیا دوپہر بھی بھیجیا شام بھی بھیجیا محبت کیتی کملی والے نال اور نعرہ بھی کملی والے نال مارا تے یقین جانو وقت آخری ہوے گا پھر راہ اڑیکتی ہوئے گی کدوں سونا آئے گا تے چہرہ دکھائے گا سبحان اللہ کدوں کملی والا آئے گا تے چہرہ دکھائے گا میرے کریم آقا علیہ السلام دے غلام صدیق اکبر کی یاد دے نے جن نے در دل دیتا
دنیا داراں دے نال یاری لا کے رہ گئے دنیا داراں دے نعرے ماردے رہے تے آخری ویلے انہاں دنیا داراں نوں یاد کرنے آ کے ساڈے مجھے نوں آ کے موڈا دین گے تے میرے کریم آقا علیہ السلام دے غلام صحابہ اور خلفائے راشدین اور حضور دے غلاماں نے اگر یاری لائی تے آمنہ دے نال لائی انہاں نوں پتہ سی کہ یہ وہ ہستی ہے کہ جڑی آخری زمان نبی بن کے آئی ہے اور انہیں ہی پار لگانا ہے اور معاشر دے میدان اس سے جناب اپنے بیگانے سب چھڑ دیں گے نفسہ نفسی عالم ہوئے گا اور جس میں علماء کو پتر پیو دے کام نہیں آئے گا پیو پتر دے کام نہیں آئے گا ماں دے کام نہیں آئے گی ماں دھی دے کام نہیں آئے گی لیکن اگر کام آئے گی تے آمنہ دے لال دی ذات کام آئے گی تے آمنہ دے لال دی ذات جدو تہاڈے کام آئی سمجھو تہاڈا کام بن گیا تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے دے نال بڑیاں شاناں نے تسی علماء کو سن دے ہو گلاں وہی ہوندیاں نے انداز ہر عالم دین دا الگ الگ گلاں وہی نے صدیق اکبر دی شان دے حوالے دے نال ہر بندے دا انداز الگ الگ میرے کریم آقا علیہ السلام دے غلام آپ جوان ہوئے کہ آپ نے دل دے اندر تہیہ کتاب کپڑے دا کاروبار کرتے سن تجارت کرتے سن آپ نے کپڑا لیا کہ آپ نے ملک شام کا سفر بنیا کہ میں ہوں ملک شام جاواں تے جا کے تجارت کرا اپنا مال بیچاں آپ ملک شام دا سفر طے کیتا تے رستے دے رات آئی طوفان آئی جنگل آ گیا بیابان آ گیا تے آپ نے اپنے خادم کو بھیجا کہ جاؤ کوئی ایسی کلی دیکھو ایسی جگہ دیکھو جتے رات واسطے سٹے کر لئیے ایک رات رکن کی اجازت مل جائے خادم جدو گیا تے کوئی عیسائی انہیں گرجا بنایا ہوا ہے اور گرجے کے اندر سارا دن ساری رات عبادت کرتا ہے اینا عبادت گزارے علماء لکھتے ہیں تو اینا عبادت گزارے کہ انہیاں اکھاں دے پلکاں جڑی ہیں تھلے ڈگ پین اتے ہی نہیں ہوندیاں اینا ایک عبادت کی گزارے اپنے گرجے کے اندر عبادت کرتا ہے خادم نے آکے صدیق اکبر نے کہ جناب اسی ایک رات رکنا ہے اور تہاڈے کو رات رکن کی اجازت منگن آیا اجازت ہے انہیں کہا نا بابا اجازت نہیں آخر کیوں اجازت نہیں آخر ساڈا پادری اپنے گرجے کے اندر ساری رات عبادت کرتا ہے کہ وہ دی عبادت کے اندر خلل آ جائے گا آخر لگا ایک پہلے قافلہ آیا سی مسافر سن انہوں نے اسی پناہ دیتی اجازت دے دیتی انہوں راتوں ایسا گناہ کیتا کہ ساڈے پادری کی عبادت کے اندر خلل آیا انہیں حکم فرمایا کہ آج تو بعد کسی کو ایتھے رہن کی اجازت نہیں ابو بکر صدیق بھی آگے ابو بکر صدیق فرمایا کہ اچھا آپ نے فرمایا جاؤ تو کہہ دیں تیرے کو کیڑی ایسی گارنٹی ہے کہ آن والا شخص گناہ ہی کرے گا انہوں جا کہہ دیں تو اینا سنیا کہ وہ پادری دا خادم پادری دا چوکیدار پادری دے کول گیا جڑا پادری کدی نہیں سی بولیا صدیق دا نام سن کے بول پیا وہ پادری دے کول آیا پادری آ کے کہنے لگا کہ جناب ایک بندہ آیا ہے اور اتنا کہہ گیا آپ تر گئے اتنا کہہ گیا کہ تہاڈے کول کیڑی گارنٹی ہے کہ آن والا شخص گناہ ہی کرے گا میرے کریم آقا علیہ السلام دے غلام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ٹرتے جا رہے ہیں او پادری دا خادم کہنا جان والے اپنا نام دس جا کتھوں آیا ہے تیرا نام کی ہے میرے صدیق فرماندے نے میری والدہ نے میرا نام عبداللہ رکھیا ہے لوگ میرے صدیق دے نام تو یاد کردے نے مکے دے رہنے والا وا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے میرے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تردے جا رہے نے پادری دا خادم پادری دے کول آیا
نے فرمایا یار تو پادری ہے تو کیویں جاننا ہے انہیں آخیا اللہ تبارک و تعالی نے ایسی کوئی کتاب نازل نہیں کی جہدے وچ اللہ تبارک و تعالی نے نبی دے یار دیاں گلاں نہ دسیاں صدیق اکبر پھر اعلان کہ میرا بھی نام ہے کتاب کے اندر آقا لگا جناب تہاڈا بھی نام ہے تو میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم کے غلام صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں گلاں سنیاں کہ میں بڑا حیران میں رہن رات گیا سا میرے کو سوال پوچھے جا رہے بار بار اور میں کہا جناب سوال ہی پوچھتے رہو یہ رات بھی رہن دے انہیں کہا باقی بات نہیں کرنا پہلے سوالاں کا جواب دے صدیق اکبر فرماتے ہیں میں پھر کول چلا گیا تے میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلام کہنے لگا کہ جناب انہیں ایک پرانی جی کتاب کھولی قصہ بڑا لمبا مختصر کر رہے ہیں انہیں پرانے جو صندوق دے اندر پرانی کتاب کھولی اور پرانی کتاب دے اندر انہیں آکھیا صدیق ساریاں نشانیاں پائیاں جا رہی ہیں لیکن ایک نشانی باقی صدیق اکبر نے فرمایا کہ ایک نشانی اور کیڑی رہ گئی آکھیا جناب کپڑا ہٹاؤ پیٹ تو ایک نشانی باقی صدیق اکبر نے کپڑا ہٹایا انہیں ویکھیا جو ویکھنا سی او دی کتاب دے مطابق ایک نظر کتاب ول ویکھدا ہے ایک نظر آپ دے پیٹ ول ویکھدا ہے تے آکھدا ہے جناب ہن تسی چلے تے جانا ہی ہے نا لیکن اے میری کتاب دسدی ہے کہ تسی او جڑا تہاڈا بچپن دا یار ہے نا او دا سب تو پہلا تسی ہی کلمہ پڑھو گے تے او دے جان تو بعد خلیفے بھی تسی ہو پادری بھی گل دس گیا لیکن اج کل دے بندیاں نوں سمجھ نہیں آئی جڑے اج کل صدیق اکبر دی خلافت تے بھونکدے نے انہاں نوں سمجھ نہیں آئی او پادری نوں آ گئی اے پادری تو بھی گیا گزرے نے جنہاں کلمہ بھی پڑھ لیا مسلمان بھی بن گئے پھر بھی صدیق اکبر دے بارے بکواس کردے نے یار تے جڑا شبیر شاہ حافظ آباد رحمۃ اللہ تعالی علیہ اپنے بیان دے اندر ایک گل فرماتے سن کہ گل تھوڑی جی لمبی ہو جائے گی کہ قیامت والا دن ہوئے گا نا کہ اوتھے بڑے بڑے مولوی ٹنگے ہونے نے کسی نے عرض کی حضور مولوی ٹنگے جان گے یہ کی مقصد ہے آپ نے فرمایا مولوی وہ ہون گے جڑے حضور دی ذات تے بکواس کرتے ہیں جڑے صحابہ کو نہیں منتے ایک ویکھیا جائے گا فلاں مولوی کیوں ٹنگیا ہے اگے لوگ آکھن کہ جناب یہ تے بڑا بڑا خطیب سی فلاں مسجد دا حکم ہوئے گا یہ خطیب ہے سی لیکن دل دے اندر صدیق اکبر دا گوبر سی پھر ایک نو ویکھیا جائے گا کہ یہ کیوں ٹنگیا ہے کہ بیریا ٹاؤن دی مسجد دا خطیب سی آگے جائے گا یہ صحابہ کرام کے بارے غلط عقائد رکھتا ہے فلان کیوں ٹنگیا گیا ہے کہ حضرت علی نے اسی مرتا میرے کریم آقا علیہ السلام کے غلاموں اسی بڑے خوش قسمت ہاں ساڈا او عقیدہ جڑا حضرت سیدنا صدیق اکبر دا عقیدہ اور جدوں میرے کریم آقا علیہ السلام کے غلاموں پادری نے انیاں گلاں ویکھ رہیاں اور ایک کہنے لگ پیا کہ تو ہی پہلا مسلمان ہوئے گا تو ہی کلمہ پڑھے گا میرے کریم آقا علیہ السلام کے غلام صدیق اکبر تو دے جا رہے ہیں آپ فرماتے ہیں میں ساریاں گلاں بول گئیاں ملک شام کپڑا بیچن واسطے آیا سا لیکن میں نے سوالاں نے سون نہیں دیتا میرے دل کے اندر بار بار یہی خیال ہے میرے بچپن دے یار دیاں گلاں پیا کردا ہے میں چاہتا ہوں میرا یار سامنے ہوئے یار دا یار سامنے ہوئے میں یار دے نال گلاں کردا رہواں او پادری کہنے لگا صدیق اکبر چلا لے جائے گا تو تے واپس چلا جائے گا لیکن جدوں سپاہی دے کول جاویں تیرے اودے یار دی نبوت دا اعلان خبر میں سننا ہے کہ نہیں سننا پتہ نہیں میری زندگی کتنی باقی ہے میں
آقا علیہ السلام کے غلاموں آکھیا اس غلام کا بھی نام لکھنا گل مکائیے میرے کریم آقا علیہ السلام کے غلاموں آپ فرماتے نے مینوں کپڑا دے دینا تے لینا بھول گیا میں جلدی نہ واپس آیا جدوں واپس آیا مکے دے اندر پھر رفڑ پی گیا اگو او کھڑوتے جڑے نبی پاک علیہ السلام نو منتے ہی نہیں آکھن لگے صدیق اکبر تو بڑی دیر بعد مکے چ آیا ہے آکھیا ہاں میں 6 مہینے ہو گئے میں ملک شام گیا سا کپڑا بیچن دے سلسلے دے اندر مکے چ بڑی دیر بعد آیا آکھیا جناب ایک بندہ دعویٰ کرتا ہے کہ جناب میں آخری نبی ہوں کوئی بھی آخدا ہے مرن کے بعد زندہ بھی ہونا ہے یہ بھی آخدا ہے کہ جناب لوگ میرا کلمہ پڑھ کے مسلمان بھی ہو جائیں گے میرے صدیق اکبر نے جواب ارشاد نہیں فرمایا آپ کے ذہن دے وہی پادری والی گل بجتی سی پئی بار بار چل رہی سی کہ جناب میرے کریم آقا علیہ السلام کے غلاموں چلتے چلتے آپ کے گھر گئے میرے کریم آقا علیہ السلام کے صدیق اکبر نبی پاک علیہ السلام گھر موجود نہیں آپ